الحمدللہ الذی خلق الانسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آلہ وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاة لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے علی برادرز ساؤنڈ والے اپنی آواز ٹھیک کرن گے میں اپنی درست کرانگا تے تسی بھی اپنی درست کرو گے تے مل کے کہو گے زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے ہاں زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے میں لکھیا ہے جن کے قصیدوں سے گونجی فضا زہرا کے بیٹوں کی کیا بات ہے اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین کبو زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا پوری ہوئی میری ہر ایک دعا زہرا کے بیٹوں کی کیا بات ہے ابو بکر صدیق دی سنت سمجھ کے کہو زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی مفتی صاحب صدیق و فاروق نے بھی کہا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا کے بیٹوں زہرا کے بیٹوں کی کیا بات ہے اکھ
اکھ دی ٹھنڈک دل دا چین زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے شیخین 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 جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے جن کی سواری بنے مصطفیٰ زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا کے بیٹوں زہرا کے بیٹوں کی کیا بات ہے انی کا آواز کے سنی توپ جو بیٹھا ہوئے وہ دی کلے دی ہندی ہے تسی اے سی چلا کے بیٹھے ہو بھولتے نہیں گئے زہرا کے بیٹوں کی کیا بات ہے نعرہ مار کے زہرا کے بیٹوں بنڈل آف تھینکس جیو شہزادیو زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا ہے اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے اب کہاں قبلہ آپ دی بابا ہے اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے ہر کوئی آج نغمہ سرا زہرا کے بیٹوں کی کیا بات ہے میری اکھاں بند نے میں نہیں دیکھدا کون پڑھ رہا ہے تے کون نہیں پڑھ رہا اپنی مرضی نال کرو زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا مسرور ہوں گے حسینی مگر جھک جائے گا ہر یزیدی کا سر مسرور ہوں گے حسینی مگر جھک جائے گا ہر یزیدی کا سر اعلان محشر میں جب یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے کبو زہرا کے بیٹوں ہاں زہرا کے بیٹوں کی کیا بات ہے ہاں زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں مقبول دربار رب ہو گئی منظور شاہ عرب ہو گئی مقبول دربار رب ہو گئی منظور شاہ عرب ہو گئی جن محفلوں میں یہ نعرہ لگا زہرا کیا بات ہے توڑے حسن سماعت کی کیا بات ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں اچھا تھوڑا جیا وچ ایک لفظ ہو ایڈ کر لئیے حیدر کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے بسم اللہ قبلہ آباد رہیے حیدر کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں ناباز آئے نجاست زہیر قربان ہے ان پہ طہارت زہیر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ترجمہ کیے ناباز آئے نجاست زہیر قربان ہے ان پہ طہارت زہیر شاہد ہے اس پہ کلام خدا زہرا
کے بیٹوں کی کیا بات ہے، قبلہ آپ کا پیار میرے نال رہے گا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، حیدر کے بیٹوں کی کیا بات ہے، کب حیدر کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں نعرہ تکبیر اللہ اکبر۔ صدر بزم محترم المقام عزت مآب پیر طریقت رہبر راہ شریعت حضرت قبلہ بابا جی محمد رفیق بھٹی صاحب دامت برکاتہم العالیہ، جان محفل، شان محفل، رونق محفل، محترم المقام عزت مآب عالم نبیل فاضل جلیل محسن اہل سنت حضرت قبلہ علامہ مفتی اطہر نواز صاحب چشتی دامہ اقبالہ وذلہ، دیگر چمک دے دمک دے نور بار اور ضیاء پاش چہریاں دے نال میرے ارد گرد جلوہ فرما علماء مشائخ اہل سنت پیران اہل ارادت سادات و شیوخ ملی مذہبی سماجی سیاسی شخصیات معززین علاقہ انتظامیہ محفل سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام، آج دا ایک خوبصورت روحانی پروگرام علی العموم شہدائے کربلا اور علی الخصوص نواسہ رسول جگر گوشہ بطول راکیب دوش پیمبر میرے تے تواڈے سب اہل ایمان دے دلدار و محبوب و دلبر امام حسین ابن علی رضی اللہ عنہ علی جدہ وعلیہ السلام دی بارگاہ سعادت و شہادت و ولایت ہدیہ محبت و عقیدت و ارادت پیش کرنے واسطے انجمن جامع مسجد شوکت اسلام اور مدینہ فاؤنڈیشن سمندری شریف، محترم المقام عزت مآب جناب حاجی میاں محمد خالد صاحب، محترم المقام جناب شیخ عبد الرحمن عرف باؤ صاحب، محترم المقام جناب میاں محمد یامین صاحب، محترم المقام جناب میاں ساجد صاحب، اور محترم المقام عزت مآب میرے دیرینہ اور انتہا درجے دے کرم فرما مخلصی فی اللہ مرزا محمد عرفان قادری چشتی صاحب سلمہم، انہوں نے یہ پروگرام ترتیب دیتے۔ میں اللہ پاک دی بارگاہ سمدیت چولی اڈ کے التجا کرنا، اللہ پاک تساں احباب دا سونا انتظام اپنی بارگاہ قبول اور منظور فرمائے، تو انہوں سبنا نو بدلے انعام دے طور تے دارین دیاں خوشیاں برکتاں فرحتاں راحتاں استراحتاں شادمانیاں کامیابیاں اور کامرانیاں عطا فرمائے۔ جڑے اتھے موجود ہو، جڑے بار سن رہے ہو، اس محلے دیاں عفت مآب بہو بیٹیاں ماما بہناں، اللہ سب دیاں مشکل کشائیاں اور حاجت روائیاں فرمائے۔ مرزا محمد عرفان قادری صاحب سلمہ نے مینوں ارشاد فرمایا سی کہ اسی کربلا تو بعد دے واقعات سننا چاہنے ہیں، لیکن چونکہ قبلہ اسی اہل سنت و جماعت حنفی بریلوی لوگ اسی واقعات پڑھنے یا سننے ہیں، لیکن ساڈا عقیدہ قرآن اور سنت دی بیس تے اپنی جگہ تے پکا پیڈا موجود ہے۔ میں تواڈی اجازت دے نال تواڈا ادھا کو گھنٹہ لینا چاہنا، میں انشاءاللہ کربلا دے واقعات ہی قبلہ کربلا تو بعد دے واقعات ہی پڑھ کے سناواں گا، لیکن میں نو ادھا کو گھنٹہ دے دیو۔ صرف میں اے دساں کہ کچھ بندے نبی پاک دی آل اہل بیت نال پیار دا دعویٰ کر دیاں جدوں
اپنی ڈگر تے ٹردے نے نا اپنی لائچ تے صحابہ کرام دی گل آؤندی ہے تے پٹری تو تھلے اتر آؤندے نے تے کچھ بندے اصحاب رسول دے نعرے ماردے نے لیکن جو ہی آل رسول دی گل آؤندی یہ مرشد حسین دا ذکر خیر چھڑدا ہے نالی ٹھوس ہو جاندے نے پر جدوں آوے نا بریلی والے مرشد دے ملنگاں دی گل نامی بولو تے ودی نو کا دا ڈر سنیاں دے مرکز چ بیٹھان ڈر تے ہے ہی کسے گل دا نہیں قبلہ جدوں رضا دے ملنگ کول تسی آ جاؤ نا رضا دا ملنگ چوم کے کہندا ہے میرے ایک ہاتھی چ آل رسول دا دامنی تے دوجے ہاتھی چ اصحاب مصطفیٰ دا دامنی تے انشاءاللہ بریکاں اپاں جنت الفردوس جا کے لاؤنیاں نے ساڑھے مرشد نے ساڑھا دو ٹوک عقیدہ سنا دیتا دنیا نو کہ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہیں اور ناؤ ہے اطرت رسول اللہ کی کئیاں بندیاں نے ان سکیچ بنا لیا ذہن جلو جی یہ بھی پٹری دے چڑھ گیا ہے انہیں بھی ان کوئی گل وابیاں دے خلاف کوئی دیوبندیاں دے خلاف کوئی شیعہ دے خلاف تے 1.5 گھنٹہ مقا کے فیس جیب چ پانی تے ہو جانا ہے قرآن لے اوتیاں پاریاں دا میں ہاتھ رکھ کے حلف دین لی تیار ہاں قبلہ میں فرقہ واریت نو کدی ٹارگٹ رکھیا ہی نہیں مگر ایتھے ایک کلیر دسنا چاہنا کہ سنی ہووے جڑا صحابہ دا بھی تابدار ہے مصطفیٰ دے اہل بیت دا بھی تابدار ہے قبلہ اسیوں لوگاں جڑے رضی اللہ عنہم وردو عنہ دے اندر صحابہ نومی شامل کرنے یا آلو اصحاب آلو ازواجو اہل بیت نومی شامل کرنے یا ساریاں دا دامن ساڑھے ہاتھی کیوں نہ قبلہ انہ دے دامن پکڑیے آلو اہل بیت دی گل آئی تے آقا کریم دا فرمان ساڑھے تک پہنچے یا جامع و ترمیزی کتاب المناقب وچوں پڑھن لگا ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم احب اللہ لما یغدوکم من نعمہ وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ وَأَحِبُّ اہل بیتی لِحُبِّ او کما قال علیہ السلام کرام دارب یدرب دربن فہو داربن ودرب یدرب دربن فذاک مدروبن پڑھن پڑھان والیاں دی توجہ دا طالبان اللہ دے حبیب نے پوری امت نو حکم دیتا سیغہ فعل امر جمع مذکر حاضر والا احب اللہ اس میں جلالت شریف مفعول بھی اور چشتی و صابریو توڑے ٹوپی دے رنگج تے میرے صافے دے رنگج انہی بھی دائی فرق ایڈی گڑی گالے منزل توڑی بھی مدینہ ہے منزل فقیر دی بھی مدینہ ہے سر اٹھاؤ آقا فرمان دینے اللہ نل پیار کرو یا رسول اللہ اللہ نل پیار دی وجہ فرمایا کیونکہ دیتا سب کچھ اللہ نے میں کھان دے ہو اللہ دا دیتا ہو یا پین دے ہو اللہ دا دیتا ہو یا پان دے ہو اللہ دا دیتا ہو یا ہندان دے ہو اللہ دا دیتا ہو یا سونی داڑی اللہ نے دیتی ہوئی مد پھرے نین اللہ نے دیتے ہوئے گلاب دیاں پنکھڑیاں برگے ہون اللہ نے دیتے ہوئے اے چوڑے چکلے شانے اللہ دے دیتے ہوئے اے چوڑی چھاتی اللہ دی دیتی ہوئی بیوی اللہ نے دیتی بچے اللہ نے دیتے گاڑیاں بنگلے کوٹھیاں رقبے مربے دکانہ پلازے بزنس کاروبار بینک بیلنس عزتاں شہرتاں وجاہتاں حسن و جمال مال و منال اللہ نے دیتا سونیاں اللہ نے پیار کر لیا ہن دین کمپلیٹ ہو گیا فرمایا نا وَأَحِبُّنِي لِحُبِّ اللَّهِ پچھو اہل علم کولو نون وقایا قبلہ احبو سیگا پھر اوہی جائے متکلم سرکار فرمان دینے اللہ دے پیار دی بنیاد تے میں آمینہ دے لال نل پیار پالو قبلہ میں توڑی مسکراہٹ تو صدقے آئی لو یو داڑیاں تے ٹوپیاں والے بندے منوں ویسے ہی بڑے پسند نے تسی مسکرا دیتے میری تقریر فلاپ نہیں ہون لگی انشاءاللہ ہون توجہ کریو آقا فرمان دینے میرے نل پیار کرو اللہ دے پیار دی بنیاد اور اساس اور بیس تے یا رسول اللہ توڑے
نال پیار کر لیا اللہ نال پیار کر لیا دین مکمل ہو گیا فرمایا نا وَأَحِبُّ أَهْلَ بَيْتِي لِحُبِّي میں آمنہ دے چندہ نال پیار پا کے میرے پیار دی بنیاد تے میرے گھر والیاں نال بھی پیار کرا کیونکہ محبت دا سنہری اصول ہے محبوب دی ہر چیز محبوب دی ہر چیز محب نو محبوب ہوندی ہے فرمایا تہاڈا محبوب اللہ ہے اللہ دا محبوب میں محمد ہاں میں محمد دے محبوب میرے گھر والے نے اسی واسطے تے قبلہ میں اپنی کتاب ہر سانس عبادت دیکھ صفحے تے ٹرانسلیشن ترجمانی عکاسی انج کیتی ہے کہ منظور خاص روے مقبول عام روے آل نبی دا جڑا اوہ بن کے غلام روے منظور خاص روے مقبول عام روے آل نبی دا جڑا بن کے غلام روے ٹکے قدینہ شالا عالی مقام روے تسی بھی کہہ دیو آل نبی دا جڑا بن کے غلام روے کبو آل نبی دا جڑا بن کے آل نبی دا جڑا اوے بن کے غلام روے شیر تے غور کریو ذرا خوشیاں میں آن گیاں نال سرور بھی سورج بھی نکلے گا پھیلے گا نور بھی بیڑے چو دے کیوں دکھاں دی شام روے بیڑے چو دے کیوں دکھاں دی شام روے بیڑے چو دے کیوں دکھاں دی شام روے آل نبی دا جڑا وہ بن کے غلام روے اگلا شیر جنہوں دو مصرے سمجھ بچ آگئے انہوں سنیاں دا عقیدہ سمجھ بچ آگیا بھنگا نہ پیوے کدی بھنگا نہ پاوے کدی وچ نشیاں بے کے سوٹے نہ لاوے کدی ہاتھ وچ او دے صدا تکوے دا جام روے آل نبی دا جڑا وہ بن کے غلام روے کبو آل نبی دا جڑا آباد رہو آل نبی دا جڑا بن کے غلام روے ایک آواز کر کے کبو نا آل نبی دا جڑا کیا کہنے آل نبی دا جڑا بن کے غلام روے عزت ملے عظمت ملے انہوں ہر پاسے تھما ہوں میں شہرت ملے انہوں باقی ظہیر اودا جگ اوت نام روے آل نبی دا جڑا وہ بن کے غلام روے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سیدی مرشدی سیدی مرشدی آباد رہو میرے پتروں تے میرے متروں وقت ویسٹ کرن دے بجائے جلدی جلدی مواد پیش کرنا چاہواں گا ہن آل رسول دی محبت دی گل آئی تے قبلہ تسی سیگے سماعت کی تے ہن میری محنت تے پیار آوے تے داد دین تو بغیر نہ اٹھیو قبلہ ہن صحابہ دی گل آئی سیم اوہی سیگے میرے آقا نے استعمال کی تے میں
میں پھر جامع ترمذی وچوں حدیث مبارک بک وائز نمبرنگ دے مطابق 3862 پڑھن لگا. آقا نے فرمایا اللہ اللہ فی اصحابی. ہن اہل علم کہن گے او کیڑی گل پیا کرنا ہے, پہلے سیگے ہور سی ایتھے سیگے ہور نے, اوتھے احبو تو فعل امر جمع مذکر حاضر تو گفتگو دا آغاز ہو رہا سی قبلہ آباد رہو. ایتھے تے لفظ اللہ اللہ اسم جلالت پاک تو آغاز ہو رہا ہے. قبلہ تسی تے سمجھ کے انہاں نوں سمجھان لگا اوتھے جڑا سیگا ہے نا احبو, ایتھے قبلہ اسم مفعول دے طور تے اللہ منصوب ہے. ایدہ منصوب ہونا دستا ہے, ایدہ فعل پچھے محذوف ہے. اتقو فعل محذوف نکالاں گے. ہن کی جملہ بن گیا اتقوا اللہ فی اصحابی. آقا فرمان دینے او میرے امتیو او میرے صحابیاں دے بارے وچ اللہ کولوں ڈر دے رویو. ایویں نہیں کہ اچھا ٹانکی دی زبان ہلا دیتی کدی انجنو کدی انجنو کدی انجنو کدی انجنو, پتہ نہیں میں کی کہی جانا. بعد کسی عالم نو پوچھ لیو کی کہہ کے گیا ہے. میں کہنا ہے ایویں نہیں چھٹانکی دی زبان صحابہ دے بارے وچ کدی انجنو ہل جائے کدی انجنو ہل جائے نا. سرور کائنات فرمان دینے اللہ کولوں ڈر دے رہے ہو. اور جدوں میرے صحابیاں دا ذکر آوے لا تتخذوہم غرضم بعدی, میرے تو بعد میرے صحابہ نو تانو تشنیدہ نشانہ نہ بنایا. انہاں دے شکوے انہاں دیاں شکایتاں نہ کرے. فرمائے مقدی گل مکالب فمن احبہم فبحبی احبہم ومن ابغدہم فببغدی ابغدہم. آنکھچ آنکھ پانا سنی شیرہ مصطفیٰ فرمان دینے اور جنہ نے انہاں نال پیار کیتا, جنہیں انہاں نال پیار کیتا میں محمد دی ذات دی نسبت دی وجہ تو انہاں نال پیار کیتا. تے جنہیں انہاں نال عداوت رکھی بغض رکھیا حسد رکھیا اناد رکھیا دشمنی رکھی میں مصطفیٰ دی وجہ تو دشمنی رکھی. جیڑا انہاں دا نہیں او میں محمد دا کچھ نہیں لگدا, جیڑا انہاں دا بن گیا میرے بوئے تک پہنچ جائے گا. مصطفیٰ پاک نے گلی مقا دیتی من آدھاہم فقد آدھانی ومن آدھانی فقد آدھ اللہ. جنہیں انہاں نو تکلیف دیتی انہیں میں مصطفیٰ نو تکلیف دیتی, جنہیں میں مصطفیٰ نو تکلیف دیتی انہیں اللہ دی رحمت نو تکلیف دین دی جرت کیتی. سرکار فرمان دینے انہاں نل پیار کرنا جے, ادھر بھی فرمایا آل نل پیار کرنا جے, ادھر بھی فرمایا میرے صحابہ دا احترام کرنا جے. تائیں تے کہہ رہا سی پتر اسی ایک ہاتھے چ آل رسول دا دامن پھڑے آئے, ایک ہاتھے چ اصحاب مصطفیٰ دا دامن پھڑے آئے. اسی واسطے میں لکھیے زہیرہ گیا میں جنت دی راتے آل محمد نو ایک باں پھڑا کے زہیرہ گیا میں جنت دی راتے آل محمد نو ایک باں پھڑا کے تے پھر دوسری باں نبی دے صحابہ نو جد میں پھڑائی تے چاسا گئی. جدوں جان دے کے نبی دے یاراں نے یاری نبھائی تے چاسا گئی خدا نے میں اونا کہ دوما جہانا جو عزت ودھائی تے چاسا گئی. کسے میں تو پوچھے میرا عقیدہ صحابہ دے بارے کوئی قصیدہ جواب وچ میں کلام خدا دی حکایت سنائی تے جسا گئی. عالم بلا کے
لنگر پکا کے شان صحابہ دے محفل سجا کے سنیان مارے صحابہ دے نارے رونق بنائی تے چسا گئی قبلہ توجہ کرے ہو میاریاں کربلا تو بعد کی ہویا اے میرا عنوان انشاءاللہ میں ہنے دسن لگا آخری حدیث پڑھن لگا میرے عنوان دوں سمجھن دی کوشش کرے ہو اسی آل رسول دے بھی مانی اسی اصحاب رسول دے بھی مانی چشتیو صابریو قادریو سہروردیو کلندریو بغدادیو سر تے اٹھاؤ اور میرے میران دیو غلامو شوقت اسلام مسجد دے اندر مرکز اہل سنت دے اندر محفل ذکر امام علی مقام سجان والے ہو اللہ تواڈے خرچے قبول کرے مرشد حسین دے چرچے قبول کرے پتہ نہیں میں کی کہہ دیتا ہے کہ بلا سوچی جائے بعد مصطفیٰ پاک دیو غلاموں اور اسی آل دے کہن تے صحابہ مننے صحابہ دے کہن تے آل بنی تھوڑی جی وضاحت کر دے ماں کیونکہ بندے آج کل بندے ریکارڈ کر لیندے نے تے بڑی جلدی پک کر لیندے نے مولویاں دیاں گلانو میری گل دا مطلب یہ نہیں سی کہ اسی صرف آل دے کہن تے صحابہ نو منیاں یا صحابہ دے کہن تے آل نو منیاں میرا مطلب ہے سی آل نو کینج منی دا ہے صحابہ نے سانو دسے ہے صحابہ نو کینج منی دا ہے سانو آل مصطفیٰ نے دسے ہے نہیں یقین آندہ سر اٹھا میں حدیث مبارکہ تلاوت کرن لگا آج دی بزم پاک نو یادگار بنان لگا مفتیان کرام دی پیران کرام دی توجہ دا طالبہ امام اجل امام حافظ الحفاظ امام اجل امام ابن اساکر دمشقی رحمت اللہ تعالی علیہ دی تاریخ مدینہ تے دمشق بھی پڑھیا جاندہ ہے دارالفکر بیروت دا چھاپا قبلہ کل جلدہ 80 جلد نمبر 14 پیج نمبر 131 تے روایت موجود ہے جڑی پڑھ کے سنامن لگا کلیجے ٹھنڈ پامن لگا محبت دے گلاب کھلامن لگا شوقت اسلام مرکز اہل سنت وچ اے 50-70 ایسیاں دے تھلے ٹھنڈے ٹھار ہو کے بہن والے سنی مسلمانوں مدینے دی نگری دی سیر کرامن لگا سر اٹھاؤ ان الحسین ابن علی رضی اللہ عنہما قال سمعت جدی رسول اللہ علیہ السلام هو یقول لا تزب ابا بکر و عمر فإنهما سیدہ کہول اہل الجنت من الاولین والآخرین الا النبیین والمرسلین ولا تزب الحسن والحسین فإنهما سیدہ شباب اہل الجنت ولا تسب علی فإنه من سب علی فقد سبنی ومن سبنی فقد سب اللہ ومن سب اللہ ادبہ اللہ یوم القیامہ او کما قال قبلہ میں جدو شیر پڑھا تسی نہ بولے ہو میں نہیں بلاندہ لیکن جدو میں حدیث پڑھا پھر تسی ڈٹ کے فرمانا ہے میرے نال سبحان اللہ ہے کوئی بندہ جڑا حدیث سن کے نعرہ لگاوے حق چاہیے نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدری توجہ ہے ساریاں دی پتر میں تقریر صحیح کر رہے ہیں سمجھ آ رہی ہے گل دی میں کربلا تو بعد کی ہویا میں پڑھن لگا لیکن اس حدیث دا ترجمہ اور اس حدیث پاک نو قبلہ اپنے اپنے دل دی لوح تے لکھ کے کھڑنا ہے اے دے وچ بھی حکم ہی ہے حکم دو قسم دا ہوندا ہے کسی چیز دا کام کرن دا کہنا یا پھر کسی چیز تو منع کرنا او دے چ سیگے امر والے سن اے دے چ سیگے نہی والے نے او دے چ آقا کریم نے ترغیب دلائی حکمن دسیا کہ اے کم کرنا ہے اے دے چ
منع کیتا حضرت مرشد حسین ابن علی سرکار خود فرماندے نے میں اپنے نانا ابو کریم کولوں اپنیاں سماعتاں نال اپنے کناں نال سنیا آقا کریم فرما رہے سن لا تسبوا ابا بکر و عمر او لوگو شیخین کریمین صدیق اکبر تے فاروق اعظم نو سب نہ کریو اتنا نو گال نہ کڈیو کیونکہ فإنہما سیدہ کہولی اہل الجنت من الاولین والآخرین ما خل النبیین والمرسلین فرمایا نبیاں تے رسولاں نو باہر کڈ کے اولین وچوں میں آخرین وچوں میں جنتی بزرگاں دے سردار میرے یار ابو بکر تے عمر فاروق نے فرمایا والا تزب الحسن والحسین او لوگو کچھ بھی کریو مگر حسنین کریمین طیبین طاہرین مرشدین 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 نورین منیرین قمرین شمسین سراجین نجمین امامین ہمامین شہیدین سعیدین امامین ہمامین جمیلین شکیلین سبیحین ملیحین بلکہ جانے سید ثقلین اور لوگوں میرے دو سبتین میری قرار جاں میرے قرار جاں میرے دل دا چین حسنین دی جوڑی نو کدے گال نہ کڑیو کیونکہ فإنہما سیدہ شبابی اہل الجنہ اور میری بچڑی بطول دے پتران دی جوڑی اے جنتی نوجوانان دے سرداران دی جوڑی ہے آنکھ دی ٹھنڈک دل دا چین تسی ہاتھ بے شک تھلے رکھو میں علی دا پوترا ماں اے ایتھے تک پوری قوت نل ہاتھ اٹھا کے مرشدان دے نام دا نعرہ سنا مانگا آنکھ دی ٹھنڈک دل دا چین واہ حسن واہ حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین جنہ دے ہاتھ ہجے بھی تھلے نے انہاں ہاتھاں نو سلیوٹ مارنا چاہنا تسی صحیح سنیے سکلین پتر سکلین غفار قادری نقشبندی پتر تو صحیح سنیے جڑے کھلوتے ہاتھ نے انہاں نو جڑے تھلے نے انہاں نو سلیوٹ مارنا چاہنا آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین آقا کریم نے فرمایا انہ دونہ نو کدی گالی نہ دے ویو جنتی نوجوانان دے سید نے فرمایا وَلَا تَزُبْ عَلِيَّا او لوگو تواڈے بخت نہ کدرے سڑ جان او میرے ویر علی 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 نو گالی نہ کڈیو فَإِنَّهُ مَنْ سَبَّ عَلِيًّا کیونکہ جن نے علی نو گالی کٹن دا ارتکاب کیتا فقد سبنی انہیں میں مصطفیٰ نو گالی کٹن دی جرت کر لئی من سبنی فقد سب اللہ اور جن نے میں نو گالی کٹی انہیں اللہ نو گالی کٹی تے جس بے حیا نے بدبخت نے تیرا قسمت نے اللہ نو گالی کٹی آقا فرماندے نے انہوں دے حال تے چھڑ دے وہ عذبہ اللہ او دے نل آپے نمٹ لے گا اور رب نل تے متقہ کوئی نہیں نہ لا سکتا اللہ دی قسم مصطفیٰ فرماندے نے اللہ نل تے متقہ نہیں نہ کوئی لا سکتا وہ تے ابابیلہ کلوں ہاتھی مروانا جان دے مچھر جیسی کمزور مخلوق کلوں نمرود ورگے وڈے وڈے بادشاہاں دا غرور مٹی چ ملانا جان دے فرمایا علی نو گال نہ کڑیو میں قربان جاما اسی واسطے تے پھر میں لکھئے ہیں بانٹتے کیوں اسے مسلمان علی ہے رب کا علی ہے سب کا ہے بانٹتے کیوں اسے مسلمان علی ہے رب کا علی ہے بانٹتے کیوں سے مسلمان علی ہے رب کا علی ہے سب کا یہ کہہ رہے ہیں حدیث و قرآن علی ہے رب کا علی ہے سب کا علی ہے رب کا علی ہے سب کا کہو علی ہے رب کا اور خدا کا بندہ نبی کا دل بے
تواڈی کیا بات ہے کہ بلا خدا کا بندہ نبی کا دل پہ وہ اہل حق کا عظیم رہبر نظر میں سب کی بڑا ہے ذیشان علی ہے رب کا علی ہے سب کا حیدر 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 سنیاں دا مرکز سلامت رہے اس مسجد وچ نماز پڑھن والے نمازیاں دی خیر حیدر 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 شیر تے غور کریو اسے لبے عقل سے نہ بولو خیرت کے میزان پر نہ تولو اسے لبے عقل سے نہ بولو خیرت کے میزان پر نہ تولو فتوہ کہتا ہے حضرت عشق کا یہ فرما علی ہے رب کا علی ہے سب کا حیدر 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 نعرہ تحقیق نہ نفرتوں کی تجارتیں کر خدا سے ڈر نہ شرارتیں کر نہ نفرتوں کی تجارتیں کر خدا سے ڈر نہ شرارتیں کر تو سن محبت کا شیریں اعلان علی ہے رب کا علی ہے سب کا حیدر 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 نعرہ تحقیق میں قربان جامع کی ہویا کربلا بعد 10 محرم الحرام سن 61 ہجری جمعۃ المبارک دل شمر لعین ابن ذلجوشن میرے مرشد حسین دی چھاتی تھی چڑھ کے بیٹھا مہلت طلب فرمائی سر سجدے چ رکھیا ظلم دا خنجر چلا دیتا گیا سر اقدس تن اقدس تو جدا کر لیا گیا انا للہ و انا الیہ راجعون پھر بھی انا بدبختان دے کلیجے ٹھنڈے نہ ہوئے عمر بن سعد للکرا مار کے کہندے کونے تواڈے وچوں جڑا حسین دے نازنی جسم نو اپنے گھوڑے دے سوم نال پامال کرنا چاہندا ہے دنیا دے بے حیا 10 بدبخت بندے نکل آئے اپنے گھوڑیاں تے بیٹھے نکارے بجا رہے نے نعرے مار رہے نے گھوڑے دوڑا رہے نے فتح دے جشن منا رہے نے میرے مرشد حسین دے جسم پاک نو گھوڑیاں دیاں سمانل پامال پہ کر دینے انہاں ہتھاں دیاں انگلیاں دیاں ہڈیاں گھوڑیاں دے سم مار مار کے چکنا چور کر دیا اور جنہ ہتھاں نو آمینہ دے لال چم دے ہندے زل اس چھاتی نو گھوڑیاں دے سوم مار مار کے پامال کر دیتا اور جس چھاتی تے نانی عائشہ صدیقہ عقیدت نل سر رکھ دیاں ہوندیاں زل جس چھاتی پاک تے اماں بطول پیار نل سر رکھ دیاں ہوندیاں زل اور جس چھاتی تے آقا کریم پیار نل سر رکھ دے ہوندے زل انہاں پیران دیاں پاک ہڈیاں نو توڑ دیتا اور جنہ پیرانو آقا اپنے پیران تے رکھ کے انگلیاں ہتھاں وچ دے کے کہندے ننے حسین آجا اپنے نانا جی دے وجود تے چھڑ کے بیٹھ جا اللہ اکبر پھر بھی انہ بے حیامانو قرار نہ آیا انہ نے کٹے پھٹے لاشے بکھرے ہوئے رین دیتے سادات کرام دے آل اہل بیت پیمبر دے رفقائے امام حسین دے اور
اور انہاں نے اپنے یزیدی بے حیا سپاہیاں دیاں گندیاں لاشاں اٹھائیاں بدبودار کردار والے بے حیا یزیدی اپنے بندیاں دے نماز جنازہ وچ شریک ہوئے اپنے یزیدی کتیاں دی نماز جنازہ پڑھ رہے نے لیکن سادات دے کٹے پھٹے لاشے انجے بکھرے رہن دیتے گئے تنہ دنہ تو بعد اہل بیت کرام دا ایک اشاک دا قبیلہ کنارے تے آباد سی فرات تے وہ بندے آئے انہاں نے آکے کفن دفن دا انتظام کیتا جنازے دی نماز پڑھی اللہ غنی عن العالمین قبلہ توجہ چاہاں گا کتب چنگلاں لے کے آیاں گاپ نہیں ماراں گا حضور امام حسین دے سر انور نو نیزے تے ٹنگ لیا گیا باقی شہداء کربلا دے کٹے ہوئے سرانو نیزیاں دیاں انیاں تے ٹنگ لیا گیا مخدرات عصمت و طہارت لو پاک باز عورتاں اونٹاں دیاں ننگیاں پشتاں تے سوار کر لیا گیا ایک بے حیا اگے بدیا کہندے اے جوان بیٹا حسین دا ایک کدرے دوڑ نہ جائے انہوں بن لو ہتھاں چ ہتھ کڑیاں پا لیاں پیراں چ بیڑیاں پا لیاں اونٹ تے بٹھا دیتا گیا سید زادہ بخاری چ پیا جھلس دائے کدی انجنوں ڈگ دائے کدی انجنوں ڈگ دائے کدی آسمان والوے کے نگاما نگاما چ لسان الحال نل کہن لے مالکا دیکھ لے میرے نانا کریم دی امت دے ظالمان کی گل کھلائے پر ربا کوئی شکوہ نہیں جنہیں لاج وردی فلکان دیا مالکا تو راضی ہے او میں زہرا دا قبیلہ راضی ہے او میں مصطفیٰ دے بچڑے راضی نے قبلہ قافلہ ٹرن لگ پیا ہوں ٹر دیاں جدوں کٹیاں پھٹیاں لاشاں دے کولوں دی گزرن لگے نا اللہ اکبر شام گزر رہی ہے رات دے ملگجے ہونیرے پھیل گئے نے شام دا سرمئی پن سیاہی کی تبدیل ہو رہی ہے میں قربان جاواں حضرت زینب نے اپنے آپنوں اونٹنی تو گرا لیا کٹیاں پھٹیاں لاشاں وچوں سربریدہ لاشائے حسین پکڑ لیا چھاتی نہ لگا کے پیار کر دیا لے حضرت امام عالی مقام دے جسم پاک نو چم دیا لے کہن دیا نے نانا جی ویغ لو وہ چہرہ جس چہرے دے تسی بوسے لیندے نہیں ستھک دے کمینے آنے وہ چہرہ دھڑ دو جدا کر دے لے نانا جی ویغ لو تڑی امت نے تڑے محبوب نواز سے نلکی کیتا چوم کے گیندیاں نے ویرا بڑی پریشانہ تو چھڑ کے چلا گیا ہے لیکن خوشی بھی ہے کہ میرا ویر وکیا بھی نہیں تے چھکیا بھی نہیں میرے ویر نے آج فتح تے شکست دے عنوان بدل رکھے رکھ دیتے میرے ویر نے لوکانوں دس دیتا کہ مار کے کینج ماری دے مار کے کینج ماری دے ہار کے جتی دا گنج میرے ویر حسین نے دسی ہے اسی واسطے دے پھر میں لکھی ہے بکا نہیں جھکا نہیں حسین وہ حسین ہے بکا نہیں جھکا نہیں حسین وہ بکا نہیں جھکا نہیں حسین وہ حسین ہے حسین وہ حسین ہے جو ملک بھی مٹا نہیں حسین وہ حسین ہے قبلہ بابا جی آباد رہیے کبو حسین وہ حسین ہے حسین وہ حسین ہے شہید حق کی راہ پر جو چل دیا تو چل دیا ظہیر
حق کی راہ پر جو چل دیا تو چل دیا، جو چل دیا تو چل دیا، چلا تو پھر رکا نہیں، حسین وہ حسین ہے، کربلا کا شاہ حسین، حسین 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 حسین، جنہوں نے ہاتھ اٹھائے نے تو اڈی کیا بات ہے، کربلا کا شاہ حسین۔ ایک باری میری مان کے سارے ہی ہتھانوں چنڈے بنا کے کہہ دیو، سواد آ جائے گا، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، حسین وہ حسین ہے، حسین وہ۔ میں قربان جاواں سانوں پتہ کہ یہ ویر دی لاش جدوں چھڈ کے ٹر دیے بھین تے کی ہوندا، درد منداں دے دلاں نوں پوچھ جاگے، چھم چھم برسن جنین تے کی ہوندا، پوچھو عابد نوں اکھاں دے سامنے جے، کوڑے پھپھی نوں پین تے کی ہوندا، پوچھو زینب نوں خنجر دی دھار تھلے تڑفے جدوں حسین تے کی ہوندا، عمر نے نعرہ مار کے آکھیا چل بی بی چھیتی کر چڑھ جا اونٹ دے، اونٹ دی پشتو تے جلدی کر سنوں دیر ہو رہی ہے، اسی راتوں رات اپنا سفر مکا کے کوفے چ انٹر ہون دا ارادہ رکھنے ہیں۔ سفر شروع ہو گیا میرے پتروں تے میرے متروں، الفاظ نہیں میرے کول جنہاں نوں یوز کر کے میں نقشہ کھچ کے منظر کشی کر کے دونوں محسوس کر سکا۔ اللہ اکبر، کوشش کرن لگا میرے دوستو، قافلہ 76 km 76 کلومیٹر دا لمبا سفر کر کے کوفے دیاں سرحداں چ داخل ہو گیا۔ اللہ اکبر، کوفے دی سرحد چ جدوں قافلہ داخل ہو گیا، میں نقشہ کھچیا ہے پترو کہ منظر کی ہوئے گا۔ پہلے ایک چھوٹا جیا نقشہ سن لو کتاباں چوں، پھر میں اپنے کلام دے نال نقشہ کھچ دینا۔ قبلہ میرا دعوی حسین پاک دے غم وچ پوری کائنات افسردہ، سیوطی دی تاریخ الخلفاء اٹھا کے ویکھ لو، علامہ ابن حجر المکی علیہ الرحمہ دی الصواعق المحرقہ اٹھا کے ویکھ لو، مسند امام احمد بن حنبل وغیرہ کتاباں اٹھا کے ویکھ لو۔ میں قربان جاواں آسمان حسین دے غم وچ روندا رہیا، زمین دے اتوں جیڑا پتھر اٹھاندے سن تھلیوں خون نکلدا سی، آسمان زمین مرشد حسین دے غم وچ قبلہ غمگین تے افسردہ نے۔ ہن اگلی گل زندگی چ پتر پہلی مرتبہ تسی یہ گل سننی ہے، اے جیڑا نقشہ پیش کرن لگا امام جمال الدین یوسف المزی علیہ الرحمہ 8ویں صدی ہجری دے بہت بڑے عالم گزرے نے، اسماء رجال دے فن دے بہت بڑے ایکسپرٹ، بہت بڑے عالم، بہت بڑے ججد علماء وچ انہاں دا نام آوندا ہے قبلہ۔ انہاں دی کتاب مستطاب عربی زبان دی مؤسسۃ الرسالہ بیروت تو چھپی ہوئی، کتاب کا نام ہے تہذیب الکمال فی اسماء الرجال، 35 جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے قبلہ، جلد نمبر 6 صفحہ نمبر 434 دے اتے لکھیا ہویا ہے، حضرت جناب امام حسین سرکار دا کٹیاں ہویا سر جدوں خولی لے کے پہنچیا دربار ابن زیاد اندر، بیٹے اللہ تیریاں اکھاں دے ہنجوانوں قبول کرے، محمد حامد فرام ٹوبہ ٹیک سنگھ اللہ دارین دیاں خوشیاں عطا فرمائے، محمد عثمان میرا بیٹا ٹوبہ ٹیک سنگھ دو اور ٹوبے دا بیٹا تے سمندری دا دماد اللہ خوشیاں عطا فرمائے۔ قبلہ آباد رہو، تواڈی عقیدت تواڈی محبت میں نو یاد رہے گی۔ میں کتابہ چو نقشہ کھچ رہی ہیں، گپا نہیں مار کے جاواں گا،
کربلا تو بعد کی ہویا سنیوں ذرا کتاباں چو حوالہ میں پیش کر چکے ہیں مرشد حسین دا کٹیا ہویا سر انور وہ جدوں تشت وچ رکھ کے ابن زیاد دے تخت دے سامنے رکھیا گیا قادری پتر سر تے اٹھاؤ نا کتاباں چو پڑھن لگا کربلا تو بعد کی ہویا ابو غالب کہندے نے یزید دا تنخواہ خار دارالعمارہ دے اندر تخت نشین ہاتھی دانت دے بنے ہوئے تخت دے بیٹھا ہویا عبید اللہ ابن زیاد گورنر کوفے دے گورنر ہاؤس وچ بیٹھا ہویا ففودی بین یدیہ جدو مرشد حسین دا کٹیا ہویا سر انور بابا جی میرے والے ویکھیو جدو لے آ کے سامنے رکھیا گیا نا ابو غالب کہندا ہے او درباری او کہندا ہے میں تنخواہ تے اگرچہ ابن زیاد تے یزید کو لے کے کھانا تھا لیکن اللہ دی قسم جادو وہ جڑا سر تے چڑھ کے بولے کہندا ہے عداوت اپنی جگہ تے مگر آج بھی مینوں وہ منظر بھلایا نہیں بھلدا جدو مرشد حسین دا سر انور لے آ کے یزیدی بے حیا گورنر ابن زیاد دے سامنے رکھیا گیا کہندے رأیتو ہیتان دار الامارت تساجل الدما او میں اپنیاں اکھاں دے نال ویکھیا دربار ابن زیاد دیاں دیواراں وچوں خون جاری ہو گیا گویا ابن زیاد دے دربار دیاں اٹھاں تے پتھر تے روڑے وے مرشد حسین دے غم وچ بلک بلک کے رو پے تے میں ترجمہ کیتے رون ارض و سما ٹکرا مارے ہوا قافلہ کربلا والیاں دا گیا رون ارض و سما ٹکرا مارے ہوا قافلہ کربلا والیاں دا گیا ریت اڑتی ہوئی کرے آہو بکا قافلہ کربلا والیاں دا گیا پھول ڈول ڈول گئے موتی رول رول گئے حق و باطل دے سب راز کھول کھول گئے پھول ڈول ڈول گئے موتی رول رول گئے حق و باطل دے سب راز کھل کھل گئے تیری حکمت تو صدقے میں سونے خدا قافلہ کربلا والیاں دا گیا رون ارض و سما ٹکرا مارے ہوا قافلہ کربلا والیاں دا گیا ظالمان نصیب اپنے خود ساڑ لے اونا شہزادیاں نو کڑے مار لے جیڑے دوزخ دی اگ تو کران دے رہا قافلہ کربلا والیاں دا گیا لے کے دو دن دلوں کو حکومت تسی کر لئی دور خود کولوں جنت تسی بے حیاواں نو خطبہ سی دین دی حیا قافلہ کربلا والیاں دا گیا اور تواڈی مسجد دا اے جس محلے چ موجود ہے اے محلہ چھوٹا جے میرے دو مصرے بڑے جے میں لکھے ہے جیت الفاظ نور سہل ہو گئے جیت کردار مر کے امر ہو گئے جیت الفاظ نور سہل ہو گئے جیت الفاظ
نور سہل ہو گئے جیدے الفاظ نور سہل ہو گئے جیدے کردار مر کے امر ہو گئے ریت تے لکھ کے او داستان وفا قافلہ کربلا والیاں دا گیا دیکھ شرق و غرب نالے عجم و عرب جاپ دائے ظہیر تاری سب تے کرب سوگ وچ ڈب گئی سارے جگ دی فضا قافلہ کربلا والیاں دا گیا ریت اڑ دے ہوئے کرے آہو بکا قافلہ کربلا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی جامع الترمذی دی اندر لکھیا ہوئے پتلی جی چھڑی ہاتھ چے عبید اللہ ابن زیاد مرشد حسین دا کٹیا ہویا سر اقدس سامنے رکھیا ہوئے زخمی ہونٹاں وچوں گزار کے چمبے دیاں کلیاں نالوں سفید موتیاں جیسے دندان پاک اتے ٹہوکا لاندے اس چھڑی دے کنارے دے نال ٹہوکا لاگے گندے حسین دعوتاں اپنی جگہ تے دشمنیاں تعلقات اپنی جگہ تے پر سچی گل لے وے میں تیرے نالوں سونا بندہ آج تک نہیں ہوئے کھیا حضرت زید بن ارقم رضی اللہ عنہ و ارضاہ عنہ آپ دربار ابن زیاد جو بیٹھے ہوئے سن مصطفیٰ پاک دا بوڑا صحابی اٹھ کے کھلو گیا محمدی کچھار دا شیر دھاڑیا ابن زیاد دے دربار تے سکتہ تاری ہو گیا فرمایا او بے حیا حاکم پچھے کر اپنا گندہ ہاتھ تو جان دو نہیں انہا ہونٹاں دی عظمت تینوں پتہ نہیں اے او ہونٹ نے جنہ ہونٹاں تے ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں سینکڑوں مرتبہ میں اپنیاں انہا اکھاں دے نال تاجدار ختم نبوت نو نبوت و رسالت والے ہونٹ رکھ کے چم دیاں وے گھے فرمایا پجھے کر لے اپنی چھڑی ابن زیاد بے حیات دند کڑ کے کہا لگا کے ہس کے گیندے اے زید اگر تو مصطفیٰ دا صحابی نہ ہوندہ اگر تو ساڑھے پیغمبر دا مرید نہ ہوندہ اگر تو صحابہ وچوں نہ ہوندہ میں تیری گردن اڑوا دینی سی زید بن ارقم ہس کے گیندے نے تیرے کلوں ہور امید بھی کی جا سکتی ہے ظالم حکمرانہ کلوں ہور امید بھی کاکا کی ہو سکتی ہے اور تو پائی کر سکنا ہے تو گردن اڑوا سکنا ہے لیکن یاد رکھ اے جڑی بکواس کیتی ہو نا صحابی دی حیا والی اے اپنے الفاظ واپس لے اپنی گندی زبان چو اے نہ کہہ کہ میں تینوں صحابی ہون دی وجہ تو چھڑ دیتا او کیونکہ جڑا محمد دی آل دا کچھ نہیں لگدا او محمد دے صحابیاں دا کی لگدا ہے جنہوں سمجھ آئیے بندے بولنگے سبحان اللہ جڑے حضور دی آل دے کچھ نہیں لگ دے او حضور دے صحابہ دے لگ دے کچھ نہیں میں قربان تے نثار جاما حضرت جناب زید اٹھے جتی پائی تے چلے گئے ابن زیاد نے حضرت جناب سیدہ تو نا زینب بنت زہرہ کریمہ نو ویکھیا کہن لگا اے کون اے کنیزاں اگے ود کے کہندیاں نے نگاہاں جھکا اس ماں دی بیٹی جدیاں کدی زلفاں دی طرف چاہتی مار کے سورج نے بھی تکن دی کوشش نہیں کی تھی علی دی جائی زینب مصطفیٰ پاک دا خون دیاں رگاں وچی ہس کے کہن لگا زینب ویکھ لے تیرا ویراں ہار گیا ساڈا امیر یزید جیت گیا تسی ہار گئے اسی جیت گئے تسی ہار گئے اسی جیت گئے علی دی بیٹی سارے رستے نہیں سی بولی چپ دا روزہ رکھ لیا سی پر جدوں بے حیا نے
جدوں اپنی زبان نل تیر برسائے جدوں تیر برسائے تانے تے تشنید حضرت بی بی زینب بول پئیاں فرمایا بس کر کے بے حجاوا تو دعویٰ کرنے کہ میرا ویرا حسین ہار گیا تے تیرا لانتی امیر یزید جت گیا جبکہ میں تے ویکھ دی آئیاں سن دی آئیاں جیڑا پہلوان اکھاڑا جت کے آوے لوکی موڑیاں تے انہوں اٹھا کے لے کے ہوندے نے قبلہ آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے فرمایا جڑا پہلوان اکھاڑا جت کے ہوندے شاہ سوار جڑا میدان مار کے ہوندے لوکی انہوں موڑیاں تے چک کے لے ہوندے نے تو میں تے سارے رستے ویکھ دی آئیاں تیرے تنخواہ خار یزیدی بے حیا کتے زمین تے ٹردے ہوئے آئے نے میرا ویرا حسین انہاں دے موڑیاں تے چڑھ کے اچھا ہو گیا ہے اسی واسطے کسے پرانے شاعر نے خوب عکاسی کی تھی جھکانا چاہا تھا جسے سر کو شام والوں نے جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے شکست دیکھئے اس سر کو خود اٹھا کے چلے ہفنکان دی طرح بے وقوفان دی طرح بغلان چانکن دے مجبور ہو گیا کہنے لگا چھتی کرو دوبارہ کٹے ہوئے سرانوں نیزیاں تے ٹنگ لو کوفے دے بازاراں وچ پھیراؤ تاکہ بغاوت یزید دا انجام لوگ ویکھ لین قبلہ میں توڑیاں اکھاں تو قربان جاواں اکھاں دے وچ چھپے ہوئے غم حسین تو قربان جاواں مصطفیٰ پاک دے نواسیاں دے کٹے ہوئے سرانوں جدوں لے کے کوفے دے بازاراں وچ پھرایا جا رہی ہے ملا جامی دی کتاب شواہد النبوہ خاتم الحفاظ امام سیوطی دی کتاب شرح الصدور بشرح حال الموتى والقبور دوما وچ لکھیا ہویا ہے حضرت زید بن ارکم رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اپنے مکان دے بالا خانے تے چڑھ کے نظارہ پیا کرنا اور جدوں میرے قریب تو خولی گزریا خولی دے ہاتھے چ نیزہ نیزے دی انی اتے کٹیا ہویا مرشد حسین دا سر کہندے نے میں غور کیتا تے حیران رہ گیا زخمی تے مجروح ہونٹ مبارک ہل رہنے تے کوفے دیاں فضاواں وچ اللہ دے قرآن دیاں آیتاں دی تلاوت دی صدا تے آواز تے نوا گونج رہی ہے ام حسیبتا ان اصحاب الکہف والرقیم قالوا من آیاتنا عجبا سرینے زاپ سید نے سنایا جو کلام اللہ سنایا جو کلام اللہ سرنے زاپ سید نے سنایا جو کلام اللہ یزیدی بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو تلاوت ہو بیٹے آباد رہو اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے ہن توجہ نال سنیو گاپنی مارن لگا کوفے والیاں نے امام حسین اور لجپال سادات تے جدو کٹے ہوئے ٹنگے ہوئے سر نیزیاں تے ویکھے تاڑا مار مار کے رو پے میری ذاتی لائبریری وچ شیعہ حضرات دی معتبر کتاب 2 جلداں دی ایران تو چھپی ہوئی موجود ہے احتجاج تبرسی جنوں کیا جاندہ ہے اصل فارسی چھاپا اللہ اکبر ادھے اندر لکھیاں ہوئے ہیں کہ حضرت جناب بی بی زینب پاک نے جدوں ویکھیا کہ کوفے والے تاڑا مار مار کے روندے نے علی دی بیٹی بولی شیعہ عالم نقشہ کھچ دے جدوں علی دی تھی بولی نا اونٹاں دے گلیاں وچ کینٹیاں روک گئیاں پتہ نہیں میں کی گئے جنہ پتر بڑی دوروں آیا ہے اکھ چاک پانا قربان جاما لوکاں تے سکتہ تاری ہو گیا اندر
अंबर दा सा अंदर ते बाहर दा बाहर रह गया। शिया आलिम लिख दे तबरसी ओ पता ही नहीं सी लगदा कि ज़ैनब बोल गई है या नजफ दा ताजदार मौला अली कूफे वालियां नु खुतबा हया देन वास्ते आ गए। मैं निसार जावा। सैयदा ज़ैनब ने फरमाया ओ कूफे वालियो बस इनफ इज इनफ, काफी हो गया। तुहाडियां गल्लां काफी देर तो सुन रहे हैं, तुहाडियां हरकत काफी देर तो वेख रहे हैं। ओए झूठे मूठे आंसू बहान वालियो, मगर मछ दे टिसवे बहान वालियो, जे तुसी रोंदे हो मैनू जवाब देवो। मेरे वीरे नू चिट्ठियां किन्ने लिख के बुलाया, मेरे वीरे नू खत लिख के मदऊ किन्ने कीता, इनविटेशन भेजन वाला कौन है? मत रोवो, तुहाडे हाथ मेरे वीर के खून च रंगे होए ने। शाला जिंदगी विच थोड़ा हसो ते बहुता रोवो। काफिला तुर पिया। हुण किबला 960 किलोमीटर तहकीक जड़े बंदे इलम सुनन दा इरादा रखते हैं, किबला तुहाडी खिदमत विच अर्ज कर रहे हैं 960 किलोमीटर दे फासले ते शाम दा शहर दिमश्क। काफिला तुर पिया उधर नो रोज़ा तो शुहदा विच लिखिया होया। टुरदियां टुरदियां एक जगह ते रात पै गई। काफिले दे सरदारां ने फैसला कीता एक राहिब दा दैर कलीसाए ईसाइयां दी इबादत गाह इत्थे रात गुजार लैने आ। इन्हां ने जाके दस्तक दिती। ओ पादरी सी, बुजुर्ग पादरी, पुराना बंदा, बुढ़ा बंदा, किताबां उन्हें पढ़ पढ़ के जिंदगी गुजारी, पढ़ा पढ़ा के जिंदगी गुजारी। बहुत मुत्तकी आदमी सी उस मजहब के हिसाब नाल। वो चढ़ गया उत्ते किबला। उन्हें इंज करके जो झाती मारी ना, उन्हें वेखिया चंद मासूम बच्चे कुछ इस्मतां तहारतां चेहरे ते सजा के बाप पर्दा तशरीफ फरमा बीबियां, कुछ कैदी बच्चे, कुछ कट्टे हुए सिर। इंज करके झाती मार दे ते वेख दे, कहंदे नहीं नहीं इन्हां दे चेहरियां दे नूर दसदे ने ये बंदे गलत नहीं हो सकते। लेकिन सवाल वे बंदे कौन ने? ते मैं तर्जमानी की थी। ये नबी के हैं, अली के हैं दुलारे, करबला वाले कबो नबी के हैं, अली के हैं दुलारे। शुक्रिया किबला कबो नबी के हैं, अली के हैं दुलारे, करबला नबी के हैं, अली के हैं दुलारे, करबला वाले बड़े ही शान वाले हैं ये सारे वाले। हक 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 बड़े ही शान वाले हैं ये सारे वाले। और मेरी तकरीर का सब तो बड़ा शेर जे, सब तो बड़ा शेर मैं लिखे है। हजारों में यजीदी फौज थी पर जीत न पाई, हजारों में यजीदी। सारा समुंदरी मैनू दे रही हो ना, सारा समुंदरी इस्लाम से लिख के इस शेर के बदले फिर भी इस शेर का मुल नहीं पैना। दो मिसरे तुहाडे शहर समुंदरी तो भारे जे किबला। हजारों में यजीदी फौज थी पर जीत न पाई। फिर पढ़ रहे हैं हजारों में यजीदी फौज थी पर जीत न पाई, बहत्तर थे मगर फिर भी नहारे।
بابیو آباد رہو جنہ دیاں باما بالکل تندرست نے میں اللہ دی قسم مینا نہیں مارنا جنہ دیاں باما تندرست نے اگر کوئی پریشان نہیں ہے یا تسی سمجھ دیو اے تہذیب دے خلاف تھلے رکھو بے شک مگر جیڑا محمد دا ملنگ سرکار دی آل دا نوکر بن کے ہاتھ اٹھا کے کہنا چاہتا ہے اپنی مرضی نل کہہ لوے بڑے ہی شان والے ہیں یہ سارے کربلا والے 72 تھے مگر پھر بھی نہ ہارے خدایا جب ضرورت ہو شفاعت کے سہاروں کی الہی جب خدایا جب ضرورت ہو شفاعت کے سہاروں کی ظہیر رحمت کے ہوں اس دن سہارے کربلا والے تو ہر عاشق کے ہوں اس دن سہارے سمندری سنیاں شہر تو ہر سنی کے ہوں اس دن سہارے پادری نے پوچھیا کون نے اے پاک چہریاں والے عمر بن سعد کہن لگا اے بغاوت تے آمادہ کرنا لے لوگ آمادہ ہون والے لوگ نعوذ باللہ او دے الفاظ نقل کر رہے ہیں اللہ اکبر کہن لگا یزید دے خلاف اٹھے سن اسی قتل کر دیتے نے سانو خطرہ انہاں دے سرغناں دا سر چوری نہ ہو جائے کوئی لشکر ساڑے تے شب خون نہ مار دے وے اج رات اسی یہ سر تیرے کلیسا دے اندر چھپانا جانے انہیں آکھیا موسٹ ویلکم جی آیا نو آ جاؤ اندر لے آؤ سر تے تسی بار بیٹھ جاؤ قادری صاحب قبلہ میرے والے ویکھیو ذرا تسی کیا سی نا کربلا تو بعد دے واقعات پڑھنے نے میں کتاباں جو چھانٹ کے لے کے آیا صندوق چے دے اندر مرشد حسین دا سر انور رکھیا اس زمانے دا لوہے دا مضبوط آہنی تالا لگا دیتا جندرہ مار کے قبلہ اندر کمرے چ رکھ کے کمرے نوی جندرہ مار دیتا باہر چلے گئے او عیسائیاں دا پادری اپنے مذہب دے اعتبار نل تقوی گزار سی اس مذہب دے اعتبار نل قبلہ او ساری رات اللہ دی عبادت اپنے دین دے اعتبار نل کردہ رہندہ سی ساری رات جاگدہ سی او جدوں اتھوں دی گزریا ادھی رات دا ویلا انہیں ویکھیا اندر کچھ لائٹاں جل رہیاں نے چراغ قنادیل روشن نے حیران ہویا انہیں انج کر کے دروازے دی چیت وچ ہاتھ رکھے تے ایک اکھ بند کی تھی اندر دا منظر ویکھ کے اکھاں چندھی آ گئیاں لکڑی دا صندوق کھلا ہویا ہے ایک نوری جیا خاکو خون چلت پت سر انور رکھیا ہویا ہے ارد گرد نوری مخلوقاں اچانک مکان دی چھت پھٹ گئی کسے کہن والے نے ندا دے کے منادی نے آکھیا ہویا کہ پیچھے ہو کے رستہ بنا دیو انسانہ دی ماں حوا آ گئی جے تھلے اماری اتر آئی پال کی اتر آئی ایک سلجھی ہوئی خاتون چہرے تے بڑا نور پارا کے اس سیر نل پیار کرن لگ پئی رون لگ پئی تھوڑی دیر گزری منادی نے ندا دی پرے ہو جاؤ اے حضرت بابا ابراہیم علیہ السلام دیاں ووٹیاں حاجرہ تے سارا اسحاق تے اسماعیل نو جنم دین والیاں آ گئیاں جے تو بیبیاں مزید آ گئیاں کہ سر نل پیار کرن لگ پئیاں تھوڑی دیر تو بعد او پادری ان بیک رہی ہے آواز آئی ہٹو بچو اگے پیچھے ہو جاؤ سونے یوسف نو جنم دین والی ماں راہیل آ گئی جے او بھی بی بی آ گئی آکے پیار بابا جی بہت شکریہ سیر ماریا جے لگا ہے میری تقریر کامیاب ہو گئی ہے اللہ تانوں سلامتیاں عطا فرمائے دارین دیاں برکتاں تے خوشیاں لوکاں نو خوشیاں ونڈ دے رہو ہمیشہ خوش رہو گے میں قربان تے نثار جاواں او سندا پیائے ویکھدا پیائے آواز آئی پیچھے اگے ہو جا حضرت عیسیٰ نو جنم دین والی اماں مریم آ گئی ہے پالکی اتر آئی وچو بی بی اتر کے پیار کرن لگ پئی اچانک آواز دین والے نے آواز دیتی ہو پیچھے پیچھے ہو جاؤ تاجدار ختم نبوت تو تن من تھن وار کے محمد نکاح وچان والی خدیجۃ الکبریٰ آ گئی ہے اونچی آواز میں بولے نا یار سبحان اللہ
اللہ اکبر او ہن ویکھدا ہے تے تھر تھر پیا کمبدا ہے جسم تے کپ کپی تاری ہو گئی اچانک آواز آئی بابیو آباد رہو اچانک آواز آئی اوے پادریا اکھاں بند کر کے پیچھے ہو جا محمد دی بیٹی فاطمہ آ گئی محمد دی دختر نیک اختر ختم نبوت دے تاج والے نبی مصطفیٰ کریم دی بیٹی آ گئی علیہ السلام وصلاۃ اللہ علیہ میں قربان جاما حضرت جناب بی بی زہرا کریمہ دی سواری آئی اے پادری ڈگ کے بے ہوش ہو گیا کافی دیر تو بعد جدوں انہوں ہوش آیا قبلہ آباد رہو بارک اللہ فی رزقینا و رزقکم آباد رہو جدوں انہوں ہوش آیا انہیں چاہتی ماری چراغ بجھ چکے مشعلاں گل ہو چکیاں صندوق دا دروازہ بند باروں میں تالا بند انہیں پتھر چکیا پہلے دروازے دا تالا پنیا اندر جا کے جلدی نل صندوق دا تالا پنیا امام حسین دا سر انور کٹیا ہویا بار کٹ کے صندوق دے اتے رکھ کے قبلہ مشک و امبر لگا کے تو کے زلفان پیار کر کے چومک کے کہندے سامنے بیٹھ کے زندگی چ بڑی مرتبہ واقعہ تسی سنیا ہوئے گا جی میں رنگ پرن لگا اے اللہ پاک جل شانہ میری طرفوں قبول کرے خطابت دا رنگ دین لگا اے قبلہ اپنے سامنے سر حسین نو رکھ کے نا تے انج کر کے ہاتھ چک کے سلیوٹ مار کے کہندے اے تے مینوں پتہ لگ گیا ہے کہ تم اونا لوکاں وچوں ہیں جنہاں دے قصیدے اللہ دی تورات نے پڑھے نے رب دی انجیل نے پڑھے نے قبلہ مسکرا کے سبحان اللہ او گندے میرا دل گواہی دے چکی ہے تم انہا پاک باز عزت معاب لوکاں وچوں ہے او جنہ دیاں شانہ عیسیٰ دی انجیل تے موسیٰ پاک دی تورات شریف نے پڑھ کے سنائیاں حضرت داؤد دی زبور پاک نے پڑھ کے سنائیاں مگر میں تیرے منہوں سننا چاہنا میں تینوں مان چکے آواں کہ تو کوئی اچھی ہستی ہے لیکن میں تیرا انٹروڈکشن تیری زبان چو سننا چاہنا میرے اندر دا یقین کہندہ ہے کہ تو بولے گا مینوں دس من انتا ہو آر یو تو کونے وہ دی گل حجے ختم نہیں ہوئی مرشد حسین دے زخمی ہونٹ بولن لگ بے فرمایا آنا مغموم آنا محموم آنا مقتول آنا غریب آنا شہید او میں دکھاں دا ستایا ہویا پردیسیاں میں اللہ دے رستے وچ شہید ہون والا میں غریب بمانا پردیسیاں غریب الوطنہ انہیں آکھیا اے تے میں ساریاں گلہ مان گیا میں تیرے کلو سننا جالا مرشد حسین دے ہو دلے فرمایا آنا حسین بن علی انا بن رسول اللہ میں علی دا بچڑا حسین میں محمد دے موڈیاں تے کھیگن والا حسین اور میری ماں فاطمہ جڑی آندی سی تے آقا کریم اٹھ کے استقبال کر دے اندے سے میں حسین میں ختم نبوت دے تاجدار دا سبتواں بابا جی اٹھا کے چم دے چم کے سینے نل لاندے پار نکل کے گیندے اوہ کوفی اوہ غدار اوہ کلمہ پڑھ کے بیمانیاں کرنا لیو میں پڑھ لیا کلمہ حسین دے نانا جیدہ اشہد واللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول شمر ہڑ بڑا کے اٹھیا عمر بن سعد ہڑ بڑا کے اٹھیا خولیدہ اندر دسا اندر رہ گیا تندہ چنگلی پا کے کہندے نہیں اسی قرآن دی تلاوت نہیں کی تھی اسی کوئی حدیث دی کتاب حدیث پڑھ کے نہیں سنائی کوئی کتاب نہیں پیش کی تھی تقریر نہیں کی تھی تحریر نہیں پیش کی تھی اور تو ساڑھے نبی دا کلمہ کیوں پڑھ رہے ہیں انہیں آکھیا ہے تھی اپنے بختان دی گل لینا تسی محمد دا کلمہ پڑھ کے محمد دے نواسے دا سر کٹ کے لے آندہ ہے پر میرے بخت میں محمد دے نواسے دے کٹے ہوئے سر نو ویخ کے آقا محمد دا کلمہ پڑھ لیا ہے اونچی آواز میں فرمائیں نا سبحان اللہ
آباد رہو قبلہ میری تقریر دا آخری مرحلہ آ گیا شادو آباد رہو اللہ توڑا خرچہ قبول کرے مرشد حسین دا چرچہ قبول کرے قافلہ ٹردہ ٹردہ قبلہ جدوں شام دے شہر دمشق دے اندر پہنچیا شیعہ حضرات دی کتاب معالی السبتین فی مناقب الحسن والحسین اندر لکھی ہوئی ہے یہ جھنگ تو چھپی ہوئی 2 جلدان دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 2 دے آخری حصیاں وچ واقعہ لکھیا ہویا ہے کہ یزید دے حکم دے دمشق نو سجا دیتا گیا ہے لوگ جشن پہ منان دینے قبلہ آباد رہی ہے مرحبا تے لوگ چھتاں تے چڑے ہوئے نے بازاراں وچ کھلوتے ہوئے نے مرشد حسین دا کٹیا ہویا سر جدوں دمشق دے اندر داخل ہویا نا قبلہ لوکاں دا بڑا راش چھت تے بیبیاں کھلوتیاں ہوئیاں نے ایک روایت 5 بیبیاں ایک روایت 3 بیبیاں کھلوتیاں ہوئیاں نے تے مرشد حسین دا کٹیا ہویا سر ویکھ کے ہاس رہیاں نے کہے لگا رہیاں نے ایک وچوں بڑھڑی مائی کہندی اے جڑا کٹیا ہویا سر کے دے نال دی نے دسیا اے حسین دا سر علی دے پتر حسین دا کہن لگی اچھا علی دے پتر دا سر او علی جن نے میرا خامد ماریا سی فلانی جنگ چ جن نے میرا پتر ماریا سی میرا باپ ماریا سی کہن لگی کڑیوں میں نو پھڑاؤ ایتھو پتھر ایک نے پتھر پھڑایا انہیں کیا میں بوڑیاں میرا ہاتھ پھڑ کے زور لاؤ میں نشانہ لانا چاہنیاں انہ 3 بدبخت بیبیاں نے مرشد حسین دے کٹے ہوئے سر اقدس دا نشانہ بن کے کھچ کے روڑا سٹیا پتھر میرے مرشد حسین دے زخمی رخسار تے آگے لگا نیزے دی انی وچوں سر انور نکل گیا دمشق دی زمین دے آکے جبین دے بل سر حسین ڈگا میں قربان جاوا امام زین العابدین نے سر اٹھایا آسمان والے ویکھیا پیڑیاں والے ہاتھ انج کر کے کیتے عرض کیتا ربا تیرے کھولو کدی کچھ نہیں مگیا پر میرے بابا نو انہاں نے شہید ہون تو بعد بھی ستایا ستان دے ہی چلے جا رہے لے مولا تیرے کہر نو آواز دے رہے ہیں تڑھم کر کے چھت ڈگی 3 بیبیاں تھلے مر گئیاں اگلی گل سنیو پتر زندگی جی پہلی مرتبہ تسی یہ گل سنو گے اور جدوں بیمانہ دا دور ختم ہویا محبین آل رسول دا دور آیا بڑے بڑے چنگے گورنمنٹ چنگے حاکم چنگیاں گورنمنٹاں بھی قبلہ آؤندیاں نے اللہ سانوں میں اچھے حاکم عطا فرمائے گورنمنٹ نے اپنے نمائندے بھیجے نمائندے آئے دمشق دیاں گلیاں دا سروے کر رہے نے بازاراں دا انہاں نے پوچھیا سانوں وہ بازار دسو جتھے حسین دا سر ڈگیا سی بیبیاں نے مائیاں نے بابیاں نے دسیا ایتھے حسین پاک دا سر انور ڈگا سی جبین لطافت ایتھے لگی سی انہاں آکھیا اے دے ارد گرد اینے مرلیاں تے اینے رقبے تے جتنے کارنے انہاں نو اتنی زمین گورنمنٹ دی طرفوں فلاں علاقے جے دیتی جائے گی کار ویلے کر دیو انہاں آکھیا وجہ انہاں آکھیا ایتھے اللہ دا کار مسجد بنایا جائے گا ایتھے مسجد بنائی جائے گی کیونکہ ایو خوش نصیب جگہ جتھے کٹے ہوئے سر حسین نے آخری سجدہ کر کے بکھایا لو جی قبلہ 1.5 گھنٹہ میں تقریر کر دینو ہو گیا مقدی گل مکالم قبلہ یزید دے دربار قافلہ پہنچیا پھر بڑے مشہور و معروف واقعات تسی بار بار سن دے رہندے ہو میں چونکہ ادھا کو گھنٹہ پہلے بھی ہو قرآن و سنت جو گفتگو کی تھی اس واسطے میں شارٹلی پیش کر دیتا 1.5 گھنٹہ پورا ہو گیا میرا آخر تے پیغام محبت دینا چاہنا یزید دے دربار جدوں قافلہ پہنچیا یزید چونکہ انہیں ہن ڈپلومیسی بھی کھائی حکمت عملی نال کچھ گلاں کیتیاں جڑیاں آج بھی مولویاں دیاں زباناں تے نے اور وہ بطور ثبوت پیش کر دینے کہ بھئی یزید دا کوئی قصور نہیں بھئی انج تے ہو ہی نہیں سکتا کہ یزید دا قصور نہ ہو اگر موجودہ دور تو اڈے کرتے خدا نخواستہ اللہ تنہوں آباد رکھے ظلم ٹا دیتا جائے تو پھر تو انہوں پوچھاں گے بھئی تسی حاکم دا قصور بنان دے ہو کہ نہیں بنان دے لہذا وہ جڑیاں اس دور دیاں
تلواراں اور بہترین اس دور دے جڑے جنگجو بھیجے گئے، میں بہترین انہاں دی زبان چ کہہ رہے ہیں، ہزاراں دے حساب نال فوجی بھیجے گئے، انہاں دے کول بہترین تلواراں، اس دور دا بہترین قیمتی اسلحہ، وہ یزید دی اجازت تو بغیر ہی سب کچھ پہنچ گیا۔ قبلہ قافلہ دو روایتاں نے، امام زین العابدین دی خواہش دے مطابق ایک روایت ہے کہ سار حوالے کر دیتے گئے اور انہوں نے لیا کہ مدینے چ جنت البقیع چ دفنائے، لیکن دوجی روایت کتب تواریخ وچ موجود ہے کہ امام حسین پاک دا اور باقی شہدائے کربلا دے سر لے کے امام زین العابدین نے کیا اسی 76 کلومیٹر دا جڑا سفر طے کیتا سی، ادھروں تے 960 کلومیٹر سفر اے طے کیتا سی، اے سارا سفر طے کر کے واپس گئے کربلا، اور کربلا جا کے اونا قبیلے دیاں لوکاں نو بلایا، کتاب میں انجی لکھی ہے تے جس تڑ دی نشاندہی ہوندی گی اس شہید دے سر نو او دے نال قبر چ دفن کر دیتا گیا۔ دو میرے روایتاں نے، دوسری میں تانوں پہلے دس دیتی کہ مدینہ شریف چ لے آ کے سراں نو سپرد خاک کیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ نتیجہ کی نکل آیا؟ قبلہ جنہاں نے ظلم کیتا اودوں بھی ذلیل ہوندے سن، او ہن بھی ذلیل ہو رہے ہیں، تے جنہاں نے صبر کر کے دکھایا، جنہاں نے حق واسطے قربانیاں دتیاں، ویکھ لو صدیاں بیت گئیاں، آج بھی لوگ انہاں دیاں قصیدہ خانیاں کر رہے ہیں کہ نہیں کر رہے؟ آج بھی انہاں دے نام دیاں دیگاں پک رہی ہیں کہ نہیں پک رہی ہیں؟ تے میں لکھی ہے گھر گھر کہانیاں نے آل رسول دیاں۔ تقریر میری موک گئی، آج دی تقریر نو یادگار بنان لگا، آخر تے 3 شعر میں پڑھنے نے تجھے بھی کہنا ہے۔ گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، کبو گھر گھر کہانیاں نے، گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، گھر گھر کہانیاں نے آل رسول دیاں، گوہر فشانیاں نے، جڑا کہہ سکتا ہے کبھی آل رسول دیاں، گھر گھر کہانیاں نے آل دیاں، بے نسل ہو کے مر گئے کہندے سی جیڑے لوگوں بے نسل ہو کے مر گئے بے نسل ہو کے مر گئے کہندے سی جیڑے لوگوں نسلاں مکانیاں نے آل رسول دیاں۔ پیر صاحب نے ہاتھ اٹھا کے اینج کر کے کر دیتا، انہاں دا اے سٹائل میں نو ہمیشہ یاد رہے گا، میری تقریر کامیاب ہو گئی، تسی بشک اینج کر کے بہ جاؤ یا اینج کر کے بہ جاؤ، کوئی گلہ نہیں، اینہ نے داد دے دیتی، پچھے اس امام دے ساریاں دی ہو گئی، مل کے کہہ دیو گھر گھر کہانیاں نے آل دیاں، اس دین نون خیراں ستے جے دی خاطر، اس دین نون خیراں ستے جے دی خاطر، لٹیاں جوانیاں نے آل رسول دیاں۔ نعرہ مار کے کہو آنکھ دی ٹھنڈک دل دا چین۔ ایدر بھی ویڈیو بن رہی جے، ایدر کرامن کاتبین لی بھی ویڈیو بن رہی جے، اے ویڈیو ٹی وی تے چلے گی یا فیس بک تے چلے گی، اے میدان حشر تے چلے گی، آوی سونی بن جائے گی، آوی سونی بن جائے گی، پڑھو گھر گھر کہانیاں نے آل وعدے دے مطابق 3 شعر ہو گئے، لیکن وعدہ توڑن لگا، اس وعدے توڑن جی بھی برکت ہوئے گی، انشاءاللہ گناہ نہیں ہوئے گا۔ 4 11 دے نام دا چوتھا شعر آن لگا جے، پچھے جے کوئی تھیاں دینا تے اونوں دسو
नक्शा खिंचा कादरी साहब मेरे वाल वेखियो, कादरी साहब मेरे वाल वेखियो, तुसी बैठे होवो किबला, तुसी बैठे होवो, तुसी बैठे होवो, तुसी बैठे होवो बेटे, तुसी बैठे होवो, तुहाडियां भांजियां भतीजियां बेटियां शहजादियां तुहाडी गोद च मामू चाचू अब्बू अब्बू ताया कह के खेड रही होण, तुसी किसी नूं लालीपाप दे रहे हो, किसी नूं फुल्ले दे रहे हो, किसी नूं टॉफी दे रहे हो, किसी नूं चॉकलेट दे रहे हो, बार बार प्यार कर रहे हो। उधरों आ जाण शेख बाबा जी सरकार भट्टी साहब ये आके जाण ओ जवाना की ना रखे, अगों नाम नहीं दसने कि किबला पीर जी एदा नाम फातिमा है, एदा बतूल है, एदा ज़हरा है, एदा जुवैरिया है, एदा उम्मे कुलसूम है, एदा ज़ैनब है, एदा नाम अक्सा है, एदा नाम विरदा है, नाम नहीं दसने। पता की कहना है जे मेरी तकरीर दा जान मिसरा ये सानी अगर पसंद आ जाए फिर आग दा भांबड़ अंदर ना रखियो, बाहर कढ़ियो, मैनू भी पता लगे ना मरकज़े अहले सुन्नत समुंदरी शरीफ च आया। सुनियो बच्चियां दे नाम नहीं दसने, पीर साहब दा हाथ चुम के पता की कहना है हुण मैं दसन लगा, पुछे जे कोई थियां ते ना ते ओनू दसो, पूछे जे कोई थियां ते ना ते ओनू दसो, फिर सुनियो पुछे जे कोई थियां ते ना ते ओनू दसो, बाबा जी फिर सुनियो पुछे जे कोई थियां ते ना ते ओनू दसो, ए नौकरानियां ने आले रसूल दिया। तुहाडी क्या बात है यार, तुहाडी क्या बात है, आई लव यू क्या बात है तुहाडी। पुछे जे कोई थियां ते ना ते ओनू दसो, ए नौकरानियां ने आले रसूल दिया, घर घर कहानियां ने आले बेटे। चार यारां दे नाम दा चौथा शेर सुनिया, की ख्याल है जे चार यार साडे ने ते पंज तन पाक भी ते साडे ही ने ना। आवे पंज तन पाक दे नाम दा पंजवां शेर, बख्ता कर दी ज़हीर मैनू दुनिया प्यार सारी। कदी कदी जो कोई मौलवी लत्त खिंचता है ना किबला है, कोई एतराज करता है, फिर मैं सोचता हूं ना कोई गल नहीं यार, चल जी दो चार लत्तां खिंचण वाले ने, हज़ारां प्यार करन वाले भी ते है, जे दो चार सड़न वाले ने, हज़ारां फोटो राती इंज करके जिगर न ला के सौण वाले भी ते अल्लाह ने दिते ने ना। लिहाजा टेंशन ना किबला लिया करो, टेंशन ना लिया करो, ये तो चलती है तुझे ऊंचा उड़ाने के लिए। कर दी ज़हीर मैनू दुनिया प्यार सारी, कर दी ज़हीर मैनू दुनिया प्यार सारी, ए मेहरबानियां ने आले। लो जी मैं आप दा ममनूना 1.5 घंटे तो तकरीबन कोई 5-7 मिनट उत्ते चले गए ने, ते ਇਹਦੇ ਚ ਕਸੂਰ ਤੁਹਾਡਾ ਵੀ ਹੈ ਨਾ, ਤੁਸੀਂ ਏਸੀ ਚਲਾਏ ਹੁੰਦੇ ਤੇ ਮੈਂ ਵੀ ਏਡੀ ਲੰਬੀ ਤਕਰੀਰ ਨਾ ਕਰਦਾ। ਤੁਸੀਂ ਆਪ ਵੀ ਮਸਤ ਹੋ ਕੇ ਬਹਿ ਗਏ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਮਸਤ ਕਰ ਦਿੱਤਾ ਜੀ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਅੱਛਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਮੇਰੇ ਨੋਟਿਸ ਵਿੱਚ ਆਪ ਦੀਆਂ ਤਾਰੀਖ ਸਾਜ਼ ਮਹਿਫਲਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਬੂਲ फरमाए। तकरीर मेरी मुक गई लेकिन मैं एक पैगाम देना चाहना, पुत्र थोड़ा जिहा इंज जरा। एक दोस्त बैठे ने, पुत्र राजी हो तुसी बेटे, खुश हो, ए तुहाडे नाल कोई हादसा पेश आया या तुसी पैदा ही इस तरह होए, इसी तरह पैदा होए? सानू दुआवां च याद रखियो। की नाम है तुहाडा जी? मुहम्मद इकराम। वाह जी वाह, वाह जी वाह। अकरमा युक्रिमु इकरामन फहुव मुकरिमुन व उक्रिमा युकरमु इकरामन फदाका मुकरमन। क्या बात, अल्लाह तुहाडियां इज्जतां विच इजाफा फरमाए। ये जिहड़े इहो जिहे दोस्त ने ना, इन्हां नाल प्यार करिया कर। असी नखरे बहुत करने आ, 4 किताबां पढ़ के बंदे तां नखरा, अद्धा मुरब्बा जमीन दा दादा दे जांदा है तां नखरा है, कोई कोठियां 2 बना लियां तां नखरा,
جتیاں چٹکھاندے بندے میں ویکھے نے پیر جی کو تعویذ دے دیو نوکری نہیں لبدی رضوی صاحب راضی بیٹھے ہو لیکن جدوں نوکری لب جاندی ہے لین چلا لیندے نے بندیاں پھر لت ٹیبل تے رکھ کے پاپ کارن کھا رہے ہوندے نے اوقاتوں باہر ہو جاندے نے خدا دا نا جے ایس بندے نے جتنی مرتبہ ویکھو اللہ دا شکر ادا کریا کرو اور میرا ایمان ہے کہ محمد اکرام نہیں اللہ دا شکر ادا کردا لکھا نالو چنگے ہو تسی اللہ اس معذوری دی وجہ تو اللہ پاک نے تانوں جنت عطا کرنی ہے سانوں بھی دعا مچ یاد رکھے ہو اگر قیامت والے دن میں یاد آواں تے میری بھی ایک سفارش چھوٹی جی اللہ دی بارگاہ جو بس اینی گل ہی کہہ دیو اللہ پاک نے کہ یا اللہ ساڈی مسیح تے تقریر کرن آیا سی اس گناہگار بندے نے اینی گل میرے ال ویکھ کے کہی سی کہ اس بندے نال پیار کریا کہو گے اس طرح اللہ تانوں خوشیاں عطا فرمائے میرا مقصد یہ ہے کہ ایہو جیاں لوکاں نال پیار کریا کرو مصروف اسی بہت ہاں ٹائم ساڈے کول بہت شارٹ ہوندا ہے ہاں فالج دا چٹکا لگ جائے پھر کھلا ہی ٹائم ہوندا ہے ساڈے کول پتر ناراض تے نہیں ہوگا تے اسی فالج دا چٹکا نہیں سہ سکدے اللہ پاک کولوں ڈریا کرو اللہ پاک جل شانہ میریاں تواڈیاں مشکلاں آسان فرمائے مرکز اہل سنت شوکت اسلام دی انتظامیہ میاں صاحبان اور جناب قادری صاحب دیگر جتنے بھی احباب نے اللہ سب نے جزامہ عطا فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ السلام علیکم ورحمۃ مصطفیٰ جان رحمت پہلا سلام شمع بد میں ہدایت پہلا جس سوہانی گڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہلا ہوں سلام مصطفیٰ جان رحمت پہلا ہوں سلام شمع بد میں ہدایت پہلا سیدہ زاہدہ طیبہ طاہرہ سیدہ زاہدہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہلا ہوں سلام مصطفیٰ جان رحمت پہلا ہوں سلام شمع بد میں ہدایت پہلا جس نے حق کر بلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا کر لیا نوش جس نے شہادت کا جام اس حسین ابن حیدر پہلا ہوں سلام مصطفیٰ جان رحمت یا الہی صدقہ آل رسول پیارے رسول یہ سلام آج دانا ہو قبول لاکھوں سلام مدینے کے جان کروڑوں سلام
مدینے کے چاند پہ بے حد سلام مدینے کے چاند صلاۃ و سلام مدینے کے چاند تمام حضرات تشریف رکھیں تمام حضرات ایک دفعہ الحمد شیف تین دفعہ کل شیف اولا قدر پاک پڑھ کے پیر طریقے رہبر شریعت جناب پیر سید ظہیر احمد شاہ صاحب ہاشمی آپ کے ملک فرما دیں مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم اے خداوند بخشندہ و دستگیر اے کریم خطا بخش و پوزش پذیر حضور تاجدار عالم نور مجسم فخر آدم افتخار بنی آدم صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم کے وسیلہ جلیلہ سے اس محفل ذکر شہداء کربلا کو اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرما مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقہ سے یہ سارا ثواب ہم نے تیرے محبوب کی بارگاہ میں بطور تحفہ ارسال کیا قبول فرما آقا کریم کے طفیل 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین حضور کی آل ازواج اہل بیت کرام اصحاب رسول اور حضور کی بیٹیاں بیٹے نواسیاں نواسے والدین کریمین مصطفیٰ اور پنجتن پاک اور خلفائے راشدین اور تابعین اور تبع تابعین اور ائمہ مجتہدین ائمہ طریقت ائمہ شریعت اور قیامت تک کے تمام سلاسل طریقت کے بزرگان ملت اسلامیہ علماء اولیاء اور تمام شہداء و غازیان اسلام قیامت تک کی ساری امت مصطفیٰ کو ثواب کا تحفہ پیش کیا قبول و منظور فرما لالا محمد یوسف صاحب مرحوم و مغفور سمیت اس علاقے سے جتنے بھی ایمان والے ایمان والیاں گزر گئے ان کو پیش کیا قبول و منظور فرما مولا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے وسیلہ جلیلہ سے اہل علاقہ کو دارین کی خوشیاں اور برکتیں عطا فرما بے اولادوں کو صاحب اولاد بنا بیماروں کو شفا یاب فرما شیخ محمد ہارون صاحب کی والدہ مکرمہ بیمار ہیں مائی صاحبہ کے بشمول جتنے بیمار ہیں بالخصوص جن کی مائیں جن کے ابا جی بیمار ہیں سب کو شفاؤں کے ساتھ تندرستیوں کے ساتھ صحت کاملہ کے ساتھ لمبی زندگی عطا فرما حضرت پیر صاحب نے اور چمکتے تمکتے چہروں کے ساتھ مفتیان کرام سادات نے علماء نے میں گناہگار احقر العباد کے شکستہ جملے سماعت بھی کیے اور داد بھی دیتے رہے مولا ان کے علم و فضل میں عزت و وقار و توقیر میں اضافہ فرما شوکت اسلام مسجد جو بالیقین اس میں بامسمہ ہے مولا اس مسجد کی خیر فرما مسجد کی انتظامیہ مسجد کے خدمت گزاروں اور جو مسجد کے نظام کو مینیج کرتے ہیں مولا ان کو جزائیں عطا فرما عزتوں کی حفاظت فرما صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وآصحابہ اجمعین